بسم اللہ الرحمن الرحیم۔ یا رسول اللہ زمانے بر دا مجرم ہاں پلے کوئی نہیں عمل میرے حبیبی یا رسول اللہ یا حبیب اللہ زمانے بر دا مجرم ہاں پلے کوئی نہیں عمل میرے تے مٹ جاس جے ہو جاون نگاواں یا رسول اللہ تے مٹ جاس جے ہو جاون نگاواں یا رسول اللہ تیرے روزے دیا ٹھنڈیاں نے چھاواں یا رسول اللہ صدقہ زہرا دے بچے آدھا کرم صابر تے ہو جاوے صدقہ یا رسول اللہ یا حبیب اللہ صدقہ زہرا دے بچے آدھا کرم صابر تے ہو جاوے تیرے در تے عطا ہی عطا یا رسول اللہ تیرے در تے عطا ہی عطا یا رسول اللہ تیرے روزے دیا ٹھنڈیاں نے چھاواں یا رسول اللہ جتو جنت دے ول جاون راواں یا رسول اللہ